پیکے بوئے تے ہوون سورے گھر وچ ہون دھیاں امیر گھر وچ ہون غریب گھر وچ ہون باویں ہزاراں میلاں تے وستیاں ہون اے تاں مرن لگیاں وی پیکیاں دے کفن اڈیکدیاں رہ جاندیاں نے اے جس حال وچ ہون ہر ویلے رو رو کے آندیاں نے شالا پیو دا سایہ قائم رہے ہر دھی نیک دعائیں رہے بخت سلامت پیکے آندا شالا کوئی تکلیف نہ آئے ہر آنکھ واس پئیے اے دعا چمنگو شالا کسے دی دی اج اڈیک نہ مکے جو حسین دیا دھیاں دی مک گئی ایک مدینے اڈیک رکھی بیٹھی آئی ایک خیمے روندی رہ گئی ہے جی جی معصوم بچی روئی جاندی ہے میرے حسین فرمیندے نے میرا لال رو نہیں جھٹ سو جا رات مکڑ والی ہے اکبر دی اذان دا وقت قریب ہے میں ہاتھ بدھی کھڑا میرا لفظ آیا نہ کرے آئے میرے حسین فرمیندے نے سو جا مت کل تینوں کوئی نہ سون دے میں سو جا یہ چند گھڑیاں نہیں سو جا مڑ شام دے زندان تائیں تیری آنکھ نہیں لگڑی بس دے رہو بھائی سلامت رہو معصوم بچیاں دی بابا ستیاں ایک ڈراؤنا خواب ویکھی آئے اس ویلے دی نیندر نہیں آندی ہے میرے حسین فرمیندے نے خواب دس معصومہ دوویں ننیاں بائی باپ دے گل پائیاں نے کدی باپ دیاں زلفاں چم دیئے کدی رخسار چم دیئے کدی باپ دی داڑھی مبارک چم دیئے اے چھوٹیاں بچیاں والے سمجھ دے پین جویں دھیاں ماں پیاں نہ لاڈ کر دیاں نے کدی باپ دی گردن چم کے آدھیے میں بابا میرا پردیسی بابا یہ دعا مانگ جویں میں خواب ویکھی آئے شالا انج نہ ہوئے بس دے رو میرے حسین فرمیندے نے خواب بیان کر معصوم بچی رو رو کے آدھیے بابا میں خواب ویکھے آئے خون دا دریا وچ میرا باپ لڑیا اے پتہ لگ گیا دھیاں دا رشتہ کتنا عجیب ہے ماں پیاں نو کنڈا ہلے کل لگنا ہے دھیاں نو آج پتہ لگ جاندا ہے جڑی دھی ایک دن پہلے خواب ویکھ کے برداشت نہیں کر سکی اللہ جانے او خنجر دیاں ضرباں کیویں برداشت کردی رہی ہو سلامت رہو آندھیے بابا میں خواب ویکھی آئے میرے چاچے عباس دے بازو قلم ہو گئے میں خواب ویکھی آئے علی اکبر دا جڑا سینہ چمداوے برچی لگ گئی ہے سلامت رہو بھائی میرے حسین فرمیندے نے سو جا نہ روا مینوں نہ رو آپ سو جا رات مک گئی دن ہو آئے نماز فجر تو سلسلہ شروع ہوا ساریاں شہادتاں